میری سرکار سائیں سردار رحمت اللہ علیہ وفاداری، اے مثال اک رکھ نوں اگ لگی، اے مثال اک رکھ نوں اگ لگی، شعلے ٹاہنیاں پتے جلا رہے نیں۔ چوٹی اوس دی بیٹھ کے چند پنچھی ہو کے مست آرام فرما رہے نیں۔ کولوں لنگھیا راہی، اوس اتاں ڈٹھا، جان گداز منظر نظری آ رہے نیں۔ آیا ترس اڈاں میں پنچھیاں نوں، ایہہ کیوں اپنی جان جلا رہے نیں؟ تاڑی مار بلند آواز کردا، تاڑی مار بلند آواز کردا، او پنچھیو ایس توں ہل جاؤ، ہیٹھوں ایس درخت نوں اگ لگی، پر ہوندیاں تسی نہ جل جاؤ۔ کیتی کوئی پرواہ نہ پنچھیاں نے، اوسے حال رہے مستوار بیٹھے، آپس وچ پئے لاڈ کلول کردے، قائم اپنا رکھ پیار بیٹھے۔ راہی ویکھ کے بڑا حیران ہویا، کیہڑے شغل وچ او نثار بیٹھے۔ ویکھن سامنے رکھ نوں اگ لگی، پھر وی مرن دا خوف اتار بیٹھے۔ دوجی وار بلند آواز کردا، جانورو خدا دا واسطہ جے، اڈ جاؤ درخت نوں اگ لگی، اوس صبر و رضا دا واسطہ جے۔ اڈ جاؤ درخت نوں اگ لگی، ایس صبر و رضا دا واسطہ جے۔ دتی رب زبان چا پنچھیاں، دتی رب زبان چا پنچھیاں نوں، سبھے بولدے اساں اڈنا نہیں۔ ایس رکھ تے مدتاں موج مانی اوئے، آئی کوئی تکلیف بلا نہیں۔ ایہدا پھل کھا کے بٹھاں کیتیاں نیں، کیتی ایس کوئی چوں چراں نہیں۔ اج اگ لگی ویکھ چھڈ جائیے، ساڈے جیہا کوئی بے وفا نہیں۔ ایہہ رکھ جدی نگہبان ساڈا، ایہہ رکھ جدی نگہبان ساڈا، چھاواں مانیاں نیں تازہ پھل کھا کے۔ او جتھے زندگی نال آرام لنگھی، اج نس جائیے موتوں جھل کھا کے۔ راہیا اپنا راہ سنبھال بیبا، اساں نہیں پرواہ روا کرنی، ایہدی جان دے نال فدا ہو کے اساں اپنی جان فدا کرنی۔ ایہہ لکھ واری وفادار بنیا، سانوں پئی اے اک وفا کرنی۔ عقل مندیاں نوں ٹھوکر مار کے تے اج عشق نماز ادا کرنی۔ وفاداری دا ایہہ کمال شیوا، سکھ ویکھیا دکھ وی جھل جائیے۔ او زندہ رہے سردار تے زندگی اے، ایہہ جلے تے نال ہی جل جائیے۔